أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما والصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله سارے درود پاک پڑھو الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين ومن تقوم برسول الله نصرته إن تلقه الأسد في أجامها تجمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللہ تعالیٰ ایک سونی کانفرنس قبول فرمائے. نبی پاک علیہ السلام دی عظمت، حضور دے صحابہ پاک سرکار دے اہل بیت اطہار پاک اولیاء اللہ دی عظمت دی سونی کانفرنس اللہ میرے تواڈے سمیت کسے نو خالی نہ موڑے، مٹھیاں مراداں نال جوڑیاں بھر دے، خاص کرم نوازی چکرے پہلا وقت اپنے خاص فضل و کرم نال اس تھل واسطے سبزہ عطا چکرے اور خزانہ غیب تو رزق کے دروازے کھول. بالخصوص سلام زدگان دی اور اہل فلسطین دی اللہ خصوصی مدد. قابل مبارکباد ہے ختم نبوت کمیٹی، بالخصوص عزیزم حضرت علامہ مولانا محمد عدنان رضوی صاحب جو روح رواں ہیں. آپ نو اور سب نو ہدیہ تبریک ہے. اللہ انہاں نوجواناں دی صحت عمر وچ برکت. حضرت علامہ استاد العلماء مولانا محمد الیاس باروی صاحب سیدھم حکم فرمایا میں حاضر خدمت ہاں. کوئی علم نہیں، علم دا دعویٰ نہیں، بالکل سادیاں گلاں کرنیاں تساں دل دی تختی تے لکھنیاں. اللہ ہے غایت التقدس، اساں ہیں غایت التدنس. او دی تقدیس دی انتہا کوئی نہیں، ساڈی تدنیس دی انتہا کوئی نہیں. اس تو اچا کوئی نہیں، ساڈے تو جھکا کوئی نہیں. بہوں جھکا بہوں اچے نو ملنا چاہے، ایو جہا واسطہ چاہیدا جدا اودے ہی رابطہ ہوئے. ایو گل پتریرا نے مولویاں نو سمجھ نہیں آئی جو سنیاں نو سمجھ آئیے. مولوی جی سونا نبی نور نہ ہوئے رب کو لے نہیں سکتا، بشر نہ ہوئے غلاماں نو دے. لہذا نورانیت بھی برحق ہے، بشریت بھی. اتنے دلے سبحان اللہ تقریر ناروال ضلع دے اندر علی پور سیدہ شریف رات 1:15 بجے ٹائم دیتا. کم از کم بھی 25,000 کا مجمع ہے. تو تقریباً 8 گھنٹے لگے گھر پہنچے، جمعہ پڑھایا اتنے حاضر ہے. سبحان اللہ منگنا جدی آواز اچھی ہو دے رزق وچ برکت، عمر صحت ایمان وچ برکت، پکا نمازی بن. کہ اللہ کرے حسین نہیں سننی ہوئے یزیدی سننی. یہ جڑے یزیدی سننی ودے نہیں نماز پڑھ دین اللہم صلی علی محمد وعلی آل محمد. کون ہے آل محمد؟ حسن پاک، حسین پاک، علی پاک، خاتون جنت پاک، حضور دی ازواج مطہرات. یہ نماز حسین تے درود پڑھے باہر نکل کے آنا ہے خطا اجتہادی ہے، یا نماز پڑھنا چھوڑ دے یا باغی آپ کا ایک کام جڑا مرضی چو وہ بیٹھے
دی گل میں کر رہا ہوں تو میں ذمہ دار ہوں کریندا جو میں جڑا کریندا وہ ذمہ دار ہوں کسی نو خوراک ہوے تو کسی نو تنگ نہ کرے میرے نال گل کرے کیتی جو میں جدی آواز اٹھی جلدی مدینے پاک دا نبی پاک علیہ السلام دی پاک ذات کو لو جدن جبریل آویں نہ وحی ہے ایک تو حضور دی سماعت کا اندازہ کرو سرکار فرماندے جبریل یہ سیلے سدرہ تے پر جھاڑیا نا میرے کو آمن واسطے میں زمین تے بہ کے اودے پراں دی آواز سنا انہاں علامے کو تے پوچھو جڑے علامے چھٹے ودن نبی پاک علیہ السلام فرماندے جس لئے میں اپنی امی آمنہ طیبہ طاہرہ دے بطن اقدس سے چاہوں اللہ دی بنائی ہوئی لوح تے جڑی قلم چل دی آئی ماں دے پیٹ چوکے قلم دی آواز سنا چور چوری کرے ہاتھ کٹو مولوی جھوٹ بولے زبان کٹے نہ دکھاوا زبان کٹے سا دکھاوا تے انہاں علامے کو پوچھو جڑا اما کریم دے شکم اتھر وچ ہو کے کروڑا میل دور لوح تے قلم دی آواز سن سکدا ہے اور روزے چوکے ساڈا درود و سلام ایویں رولے گتی جاویں چشتی صاحب جی ویکھو جی کتھے مدینہ پاک کھلوتے آواز تو منہ چوں نکلی تے مک گئی کیویں اتھے درود والی آواز روزے پاک دے وچ وڑ گئی چلو روزے پاک دے اندر گئی زمین نو چیر کے ترلے کیویں لگ علم دے زور وے میں کہ جڑا تو ڈورو لئی ودا 1000 روپیہ بیلنس کراچی چ اونڈے اے ڈھکو نہیں چیری گیا او دے تلے بینٹری پئی ہے اونوں چیری گئی او دے تلے سم میں تیرا سائنس دی طاقت اے 1000 دا نوٹ بند سم وچ واڑ سکدی ہے رب جے محبوب دا درود حضور دے روضے داخل کرے ہن گو گو وہ دیسی گیو کام ہم دبے چھوڑن تا ڈالتا لائے گیا ڈال دے ایک حور بناس بتی آ گئی ہے نال ہن صوفی بناس بتی یہ جڑا یزیدی مولا ہو گئی اے صوفی تو صوفی اندرو بناس بتی بیٹھے ہو منجو مدینے پاک کے مائن نالو ایتھے لکھنیاں گلاں جڑیاں میں کر رہا سچے قرآن نبی دے سچے موتی دیونے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمائے اسمع صلاۃ اہل محبتی واعرفهم جڑا محبت نال درود و سلام پڑھے میں سندا ہی ہاں نال پچھڑیندا ہی میں تانوں آکھیا ایڈے دل سبحان اللہ میں مڑ کوڑیاں کرنیاں نیچے بندہ ایک نہیں لگتا آج کل دا پوتر شاہ لایا بھی نا فروٹ مروٹ ڈرائی فروٹ یا کوئی جناب پیزا میزا یا مٹھائی شٹیائی یہ ہوں جناب لکائی ودائی بکنائی اما نہ بے ران مرید دو دمان اپنی میں مٹھائیاں رنہ لبدین ماما نے خدا نہ خواستہ بیوی فوت ہو گئی تو ہی لب سکتی ہے اما تو ہی نہیں لب جاگ رہے ہو امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتا من سرہ ان یمد لہو فی عمرہی و یزاد فی رزقہی فلیبر والدہ جڑا چاہتا ہے ادھر رزق زیادہ ہوئے ادھی زندگی زیادہ ہوئے ماں پیو دی خدمت کرے میں محمد پاک زامنہ زندگی بدا دے سا روزی بھی بدا جا بخاری شریف انما انا قاسم واللہ یوتی حضور فرماندے دیندہ خدائے ونیندہ میں مصطفیٰ ہوں ونڈا نہ لپیا دائی ماں پیو دی خدمت تو چکر تیری زندگی جانے تیرا ٹکر جانے میں محمد میں وقت حدیث
چاساں دی حدیث پڑھ ملا دا نام ہے، میرے کو 5 کروڑ دیاں کتابیں، میں چیلنج کیتا ہوا ہے، میں کہ اپنی کسے ایک تقریر 50 کتاباں دا حوالہ تو بھی کھا چا سنی حضور دا غلام حدیث پڑھتا ہے کلیجہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لکل شیء طہارۃ وغسل وطہارۃ قلوب المؤمنین من الصلاۃ علیہ، سرکار فرماندے کپڑا پلیت ہوے پانی نال پاک کرو، بدن پلیت ہوے پانی نال پاک کرو، برتن پلیت ہوے پانی نال پاک کرو، دل پلیت ہوے میں محمد درود نال پاک سبحان اللہ۔ معلوم ہویا انہاں دے دل پاک جڑے محبوب دا درود و سلام۔ میں قسم چاہ کے پیا میں چیلنج نال 0368959065 میرا نمبر ہے، نوٹ کرو۔ کعبے وچ نمازاں پڑھے، کعبے وچ روزے رکھے، اگر حضور دی آل دا دشمن ہے پکا جہنمی۔ من صلی وصام فی الحرم وہو مبغض لأہل بیتی داخل النار، حضور فرمایا کعبے وچ نمازاں پڑھے، کعبے وچ روزے رکھے، سوا حاجت شریعہ طبیعہ دے کھانے کعبے تو باہر نہ نکلے، اگر میری آل دا دشمن ہے جہنمی ہے جنتی ہو سکتا نہ او دے کعبے وچ وڑن دا اعتبار ہے، نہ نماز تلاوت اعتبار ہے، اعتبار ہے تو آل نبی دے احترام۔ میں بات حدیث پہ پڑھنا جو چاس کریں دے شیر علی میں مار کی تو بعد پہلے سٹیاں حدیث یہ حدیث سونے انہوں نے درکار امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے انتما سیدہ شباب اہل الجنہ وقرۃ عین اہل السنہ، سرکار نے فرمایا حسن حسین تسی جنتی جواناں دے سردار بھی ہو، اہل سنت دی اکھاں دی ٹھنڈک۔ سبحان اللہ، آپ حسن حسین اہل سنت دی اکھاں دی ٹھنڈک۔ سبحان اللہ، اکثر میں گل جدی آواز اچھی مدینے پاک دا پہلا نمبر۔ تنقید اپن ہوندی نہیں، حدیث پڑھنا ساڈا حق ہے، ساڈا پیو ہی روک سکدا حدیث پڑھنا۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے ما من مسلم یسلم علی فی شرق ولا غرب الا انا وملائکۃ ربی یرد علیہ السلام، سرکار فرماندے مشرق مغرب دنیا دے کسے خطے دے اندر جدا میرا غلام میرے اتے سلام پڑھ دے میرے رب دے فرشتے بھی جواب دیں دن، میں محمد پاک بھی ادا جواب۔ یہ دی آواز اچھی پکا نہیں مانسی اچھا جیڑا بڑھڑا تاش کھیڑ دے وہ چپ روے باقی سبحان اللہ، جیڑا بہناں دے وراثت دے حصے رڑے کی ہے وہ بھی چپ روے باقی سبحان اللہ۔ میں اگلے دن ہی آ گیا چس آ گئی ادو بہناں دے حصے رڑ کی بیٹھے نہیں تو ملا دے تو سبحان اللہ تو بھی جدے موبائل دے اندر کسی دی دھی بہن دا غلط نمبر ہے وہ بھی چپ روے باقی سبحان وہ پرانی کرا سارے نے موبائل پا کے اندر مکالا ملیں گا رات دے 2 بجے کسی کتے کھلو کے تپڑی پا کے بہن نہ نمبر پہ مل دے خیرت مند بن لا دین علی ملا خیرت اللہ، کوئی زندگی نہیں پہ غیرت دی، کتے دی موت مرتے ہیں بغیر زندگی یوں دو جس میں غیرت ایمانی اور حیا لنڈے تو منجنا
100 روپے دی ایو جی پینٹ لمنی میں پتہ نہیں لگتا بھی اس پینٹ وڑتے کدوں تے نکل کے ایڈی سخت پینٹ جے وچ ہر جوڑ دا عکس نظر آ رہا ہے. کیا گھر دی بہن کوئی نہیں بیٹھا جس لئے اخذ آندہ ہے پکڑ ہوندی ہے ان بطش ربک لشدید. میں بات حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے الحیاء والایمان قرانا اذا رفع احدهما رفع الاخر. سرکار فرماندے ہیں حیات ایمان آپس وچ پھرائیں ایمان نہ رہیا تا حیا نہیں رہنا جے حیا نہ رہیا تا ایمان. ایک حدیث نہ پڑھے جاہلیہ سانو آکھیں. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماندے رأیت قوما ما خلقوا بعد سیکون بعد اليوم احبهم ویحبوننی. ایسی قوم دیکھ رہے ہیں حالی پیدا نہیں ہوئے میرے بعد پیدا ہو سن وہ میرے نال محبت کر سن میں محمد پاک انہاں نال محبت اچھا جیڑا سبحان اللہ نہ آکھے نہیں وہ کوئی افسوس کوئی کیوں یہ زباناں دے تے جو کنجریاں دے گانے چڑھے پین او رگڑی سن تک ایک کتی دا جو کوکا ڈائے پہ کنجری دا قوم ساری کوکے تے لگی اس کمینی کو بندہ پوچھے بھائی راتی مکالا ملن گیا کسی طرح کوکا ڈائے کوکا ڈائے ہوئے تو دیا نہیں لگتا تو راتی والی لگ گئی جیڑا گلی چو لگ دیا کنجریاں دے کوکے یا گانے گا رہے ہیں لوگ اندازہ کر سے لچی رنگ دا دودھ پیتا سو یہ تردیاں تلاوت نہ سندا جا رہے ہیں لوگ آگ سے ناشے کے رسول پاک ماں دا دودھ پیتا لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا ہونا دن اے لبیک سیاسی نہ تواڈے اوتے فیصلہ میں عوام دی عدالت اچھا خدا دی قسم چاہ کے ہوں پوری دنیا سے میرا اعلان گونج رہا ہے کسی مائی دلال جواب نہیں دیتا اگر صحابہ کرام علیہم الرضوان سچے پاک محبوب دے سچے صحابہ علیہم الرضوان اگر لبیک نہیں آکھیا پلیا پلایا چشتی لائے جاؤ روڈ تے لٹا کے چھری پھر جی صحابہ پاک لبیک آکھے ہے کہ ملان جیڑا کام صحابہ کریں انہوں تو جھوٹی سیاست دعویٰ تیرا تو محب صحابی ہے تے صحابہ دے کام نو تو سیاست آکھے صحابہ دا کام سونا دین ہے دین ہے دین اچھی مڑ اپنے میں یا پرائے سارے نعرہ مریں گے لبیک الجہاد میں کہ جہاد کا تو اپنا وجود ہی کوئی جہاد کسی نال قائم ہو وہ جہاد کرے سی کا جہاد کوئی نہ کرے تو جہاد کی دے وہ تو عرض ہے کسی طرح قائم ہے علامہ صاحب جس جہاد کا اپنا وجود کوئی نہیں انہوں لبیک آکھی کھلوتے ہو یہ دے صدقے کائنات بنی گئی سبحان اللہ بارہ حدیث اور حدیث بھی اللہ دی حدیث کچھ ہی اللہ دی حدیث ہوگی بے نیاز فرماندہ محبوب آنا وانت وما سوا کا خلقت لاجلک میرے حبیب میرا مقصود تو ہے باقی جو کچھ میں بنایا ہے سوڑیا تیری خاطر جیسے نہیں آئیے کبھی سوچا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے اللہ سونے فرمایا محبوب ان آدم و جمیع مخلوقات ہی خلقت لاجلہ فرمایا آدم پاک ہوئے یہ ساری مخلوق محبوب تیری خاطر بیٹھے ہو سینے دا دور جدی آواز اٹھی ہو تو رزق وچ برکت
عمر برکت، صحت برکت، ایمان برکت، پکا نمازی بن جائے، مٹھیاں مراداں نال جوڑیاں بھر کے جاوے۔ جنہاں نوں سائنس دے حیضے ہوئے ودے نہیں نا تو سانو دیکھو ایک پکھالو جی تے پیالو جی تے نکالو جی تے نکالو جی تے ایف تے بی تے ایم تے ڈبل ایم تے چبل ایم جیڑا پڑھن تو بعد بہ کے پیشاب ہی نہ کر سکے کھلو کے پیشاب کرے ہور چبل ایم دے کوئی سین دے کھلو کے پیشاب کیتے تیرے کپڑے ہی پاک تیرے جسم ہی پاک تیری سوچ ہی پاک ٹوٹیاں پانی پلیت اور سیدھے ٹینکیے پاک پلیت ہو سی پاک تاں سیدھے پیچھو ٹینکیے پاک اس لیے تیری سوچ ہی گندی ہے ہر شے پلیت ہے کتنے پاک پڑھا تے ایک شعر جے سبحان اللہ تو سون دیو شعراں دے شاعر فرمایا پاک ہوئیں تے پاک بھی ملدا بنا پاکاں پاک نہ ملدا اے سارے جسم دے دھون نالوں دھولے ٹکڑا دل میں ایک مولا نو چیلنج دیتے میں کہ تو یزید کا طرفدار ہے قیامت والے دن حضور خود مشکات کی حدیث ہے سچی حضور حسین پاک دا خون لے کے رب دی بارگاہ پیش ہو سن تو دے نہیں یزید دی طرفداری قیامت والے دن تو یزید دی طرفداری چھو سن کیا رسول دے مقابلے جانا چاہنا ہے پوچھتا حیا یا تو حدیث کا انکار کر دو مشکات شریف میں حدیث کو یہ مشکات شریف میں حدیث موجود ہے نبی پاک نے خون حسین پاک دا حساب لینا ہے تو پھر یزید والے پاس سے قیامت والے دن نہ کھلو نبی پاک دی غلامی نہ تیری مرضی چاہنا نہ سا کرنا سبحان اللہ آخ کیا ہے اکل الحرام یمیت القلب اکل الحلال یحیی القلب حضور فرمایا حرام کھاسیں دل مردہ اسی حلال کھاسیں دل این کھڑے ہوئے جی گلاب دا اس طرح دے ڈاکو جدہ مردے نہیں نا مردہ دا دے ایتھے کوک بولیں سکرات لگ دی صدو جی عدنان رضوی صاحب نو کوئی سورت یاسین پڑھے سورت رات پڑھے بابا مردہ نہیں پیا دادے ہو گئے ٹکر نہیں سے پکایا بابا مرے تے ٹکر کھا لیے میں کہ مرسی تے صحیح جڑیاں چسن چاہیاں سدھی ہونی ہاتھ جوڑ دے پاک ماں دا دودھ پیتا ہی ماں دے دودھ نو بھی کنا اے چشتی دی جھولی ہے خیرات منگن آیا بیٹھا گولڈے شریف دا ساگا جھولی ہڑ کے خیرات منگی مو لوفروں دی یاری چھوڑ دے ماں تیری مسلے تے بہ کے روندی ہے تو میرا پتر لوفروں دی یاری چاہ گیا کتیاں دے رلے رل کے جوہر حیات ضائع نہ کر پچھتائی جدا کتیاں نال رل کے ہتھاں نال یا ویسے جوہر حیات ضائع کر بیٹھا ہے اما بابا پر نہیں دن میں پوتر دیاں خوشیاں بھی کھائیں پوتر اور یاراں نو آتے ہیں اندرو مکہ بدانے حکیم کو لے چلو کو سونے دا کشت میں کہ سونے دا کشت تیرا مکھالا کھائے اپنے ہاتھ نال جوہر حیات ضائع کیتے لعنت بھیج کتیاں دی یاری تے نبی دے غلام خدا دی قسم میں بعد ٹیلی فون آن دن چشتی پتر بھرا پٹڑی تو لے گیا تیری سی ڈی سنائی سے اللہ کی طرف پٹڑی تے چل اتھو بھی اللہ کرے کوئی شہزادے جوانیاں پاک کر ونجن ساڈا آیا کی سبحان اللہ آتے ہو امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمان انا حظکم من الانبیاء وانتم حظی من الامم حضور فرمان دین ساریاں امتاں جو تساں میرے حصے چاہو سارے نبیاں جو ہیں تہاڈے حصے سبحان اللہ ایدھر پیترے چھٹے ہوئے نہیں ایک پہ آگے جنے 10,000 دے ہو تو انہوں 3 طلاقاں ایک بنا دیں تو بھئی 10,000 لگنا 3 دی ایک بنائی تھا بھئی ایک وقت دے ہو کٹھیاں دے ہو ایک جملے نال دے ہو علیحدہ دے ہو ایک وقت ایک ہی بن دی ہے 3 نہیں بن دی
میں کہ امیر المومنین فاروق اعظم پاک دی پاک ذات نے ساریاں احادیث متعلقہ بالطلاق نو اکٹھا کر کے اتر دیتا قوم نو کہ بیک وقت ترے طلاقاں ترے بندیاں نے ایک نہیں بندی جڑا ترے نو ایک آکھے او دا عمر پاک نال کوئی تعلق لیکن ایک کام میں بندے عالم دا آپس سیدھے جے بندے جڑا آکھے کٹھیاں ترے طلاقاں ایک کے او دے کول 3 لاکھ روپیہ ادھارا لو دو رڑے کنجو ایک واپس باقی دو نو اگ دے گنتی 3 طلاق وچ ایک کے تے ادے کو نہ ونجے میں نہیں نہ سبحان اللہ میری آواز نعرہ حیدری نعرہ تحقیق حیدری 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 سچے سردے نو ساڑاں گے دب کڑاہا چاڑاں گے جڑا علی دے نام تو سردے دوجے دا صحیح سڑا تے حدیث دے چاشق علی دے نام تو سردے شرم آنا چاہیے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا علی مع القرآن قرآن مالی علی قرآن دے نالے قرآن علی دے نالے علی قرآن تو جدا نہیں قرآن علی تو جدا نہیں جتھے قرآن ہے اتھے علی ہے جتھے علی ہے اتھے قرآن ہے جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا علی نو مننا ہی قرآن سینے میں علامہ محمد اشرف علی تھانوی صاحب چانن کر رہے ہیں اتحاد دی دعوت دے رہے ہیں مسلک کا ساڈا پیا تو علیاں کتاب تھانوی صاحب آدھے کتاب دا نام بوادر النوادر ہے میرے کو باقاعدہ لمبا تے صفحہ لگا پیا کتاب موجود ہے تھانوی صاحب آدھے جڑا حضور دے نام تے انگوٹھے چوم کے اکھیاں تے لیندے نا آدھے نے دے نال ثواب تے نہیں ہوندا پر جڑا چمدا رہے کدے انا نہ ہو میں کہ ثواب تے قسمت دی گل ہے بابے دے اکھ لا کے اکھیاں مڑ پیا کہ حضرت آدم علیہ السلام نے تو حضور کا نام اس لیے چوما تھا کہ ان کے ناخنوں میں ان کو حضور کا دیدار ہوا ہمیں کوئی دیدار ہوتا ہے کہ چوم میں کہ علامہ صاحب وہ جڑا سونے ابراہیم پاک تے سونے اسماعیل پاک شیطان نو وٹے مارے ہیں انہاں تے ویکھ کے مارے ہیں تو سنجون مرے دے کھڑے تو خیر نال کبھی زیارت کی پتہ پورا دعا دے جڑے ہون جڑے شیطان نظر آوے نہ آوے جدو الانبیاء دی سنت ادا کرو ایو میں آنا تیری آنکھ میرے محبوب نو ویکھے نہ ویکھے بابے آدم دی سنت ادا میں 12 ربیع الاول شریف نو ربوے پچھلے سال عشاء تو بعد تقریر آئی بات عشاء تو بعد سرگودے 2 جگہ تے تقریر ہے میں اٹھے ہی آکھیا میں کوئی کانے دجال آ اساں تے پاکستان دے روڈ دے اوتے ایک گڈی والا ٹرک نہیں چلن دیندے تائیں کانے اے دا بے ایمان آئی بے ایک بوجھے گوڑ دا روڑا ایک بوجھے مٹی دا روڑا پر شوگر لو ہو گئی تو گوڑ کھا لے سا ہائی ہو گئی تو لو استنجا طہارت واسطے کو روڑا تو ہو گئی ایڈا بدھو آیا کدی کدی استنجی والا روڑا کھا پوے تے گوڑا دنیا کی جس کتے نو یہ نہیں پتا جی میں گوڑ کھا رہی ہوں یا استنجے دا روڑا سینے دا اللہ حضور دے انہاں غلاماں دی حفاظت کرے فیصلہ تواڈے اوتے کھاؤ ختم نبوت دے نا دے چندے کھا کھا کے مولویاں ڈھڈ وڈے کیتے اگر خون دے دا موقع آیا تو انہاں جواناں اپنی سینے اور چھاتیاں کیوں کہ حضور دی عظمت واسطے پاک خون چاہیدا ہے او سنیاں دا میچ ہوئے تھک گئے تو بس سبحان اللہ میں رولا بھائی سبحان اللہ نہ آوے تو میں مڑ کوڑی نہ آوے لگوں ہوں قبر ایک لگتا ہوں میں تے بات بھی بڑھڑا تاڑی منا کے اوتے پٹک چوراں دی تے مجبوری ہے بداری رکھے تے ماما رشتہ نہیں دے حالانکہ غیر شرعی مجبوری ہے تساں بڑھڑیا ہی پر نہیں ہو نا
اے اپنی شادی اگا ہورا نہ لونی ہے داڑھی ہوئی تا ہورا مل سنی تا ہورے اللہ کرے حضور دے غلام بڑھڑے کم از کم آئی سونی داڑیاں رکھ کے اٹھی نیت کر کے اٹھی من حضرت صاحب جو جنازہ پڑھاویں میں کفن کھولو تک آلو تا نہ چھلے اپنے ہوگے نہ میرا غلام میں بات حدیث پہ کریمہ کریمہ نے حدیث سے نظر میں دی سبحان اللہ اک سے تمجھے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من ذکر اللہ فی سواد اللیل نور اللہ قلبہ وقبرہ جڑا رات دے اندھیرے چ بیٹھ کے رب دا ذکر کرے او دا دل بھی روشن او دی قبر بھی نہیں آئی مجھے اچھی حدیث وقت حدیث جیڑے سونے نبی آئے سارے آئی کہ مولا کہ برے تو لائلہ نیک اسانو دے خدا دی قسم جدہ حضور دی واری آئی مولا جویں تیرے شایان شان ہائی تیرے نبیاں عرض کیتا میں تیرا محبوب ہاں تے محبوباں دیاں عرضیاں نرالیاں ہوندیاں انہاں برے تینوں دیتے نیک آپ رکھے نے میں تیرا محبوب ہاں الصالحون لکا والطالحون لی نیک تو لائلہ برے میری جھول علی بھی سبحان اللہ سادی صاحب فرماندے شنیدم کے در روز امید و بین بدارا بنقش با نیکاں ببخشت کریم سادی صاحب فرماندے میں سنی بدا قیامت علیہ میں برے انو اللہ نیکاں دے سکے بات حدیث ایک سادی گالی کرن ہر مجمع کرے نہ بنے اتنی صاحبہ میں کہ جی جنہیں حسین پاک نیزے تے قرآن پڑھے آگئے جیا پڑھے آگئے جنہیں عقل تو نہیں مانتی کیوں جنہیں سر انور کوفہ میں ہو جس تے اقدس و اطہر و انور جسم مبارک کربلا چوے سر بغیر دھڑ کے قرآن پڑھے عقل تو نہیں مانتی میں کہ عقل ہوگی تو مانے نہیں تو دلیل دے مکہ تیرا پیو ہی نہ دروڑ سکے جڑی میں دلیل دے مقام خیبر تے یہودی عورت بے ایمان نے بکری دیاں بوٹیاں پونی وچ زہر لائی حضور نو دتی ماذ اللہ سرکار کھاسن شہید ہو جاسن استغفر اللہ سرکار جو زہر والے پنی ہوئی بوٹی زبان نہ لائی قسم خدا دی پنی ہوئی بوٹی بولیں ہوں میں کیا آکھاں اٹھے بنی ہوئی بوٹیاں بولیں دیا نہیں تے بندے نے بوٹی پہ یادی حضور مینوں نہ کھویا میرے اندر زہر ملے ہویا جی مولانا آئی تھائیں تک لاچا یہ دی زبان نہ لگن والیاں بنی ہوئی بوٹیاں بول دیاں حسین تا 7 سال زبان چوسی ہے یار سبحان اللہ حق بندا ہوئے تے بندہ نہ میں پہلے عرض کی تھی 50,000 کا راج علی پور سیدان شریف مجمع ہے لندن دے تو پتہ نہیں کتنے بندے ہیں 100 سال ہے لوگ ٹھیک لا دیتے ہیں لیکن وہ چس نہیں جڑی میں نہیں تھے پئی صرف سبحان اللہ میری چھولی ہے بھائی سینے دا زور یہ آواز اچھی پکا نمازی گھرو ڈردے نو تے ایک گل گاری کرے بیوی نو آکھنے زوجہ مکرمہ معمرہ موقرہ معطرہ کہ جس دی آ گیا ہے فجر دی نماز پڑھ کے بسم اللہ پڑھ کے آٹا گن قرآن دی تلاوت کر کے ناشتہ پکا درود پاک پڑھ کے دسترخوان تے ناشتہ لا اولاد قدم نہ چومے کشتی تے نہ ہو ایو سبحان اللہ تے تو سائیں گھر کر ماری نو آکھیا جڑا ایتھے سبحان اللہ نہیں آکھ سکدا کر ماری نو دیکھ لو کتنی چاستے روحانیت انہاں دے مجمع جین بیٹھے ہوں جنہاں ملا بوڑ بیڑیاں موڑ کے بیٹھے چاستے سکون قلب ہے راحت جان ایک بھی آکھے
یہ جو آپ جنازے کے بعد دعا مانگتے ہیں اس کی کیا ضرورت ہے؟ دیکھیں کیوں جڑے جنازے دی وچ دعا منگی نہیں گئی میں کہ تسی وڈے علامے واسطے جٹ بندے ہیں کی خیال ہے دعا تو بعد دعا بد دعا مانگیں مولانا دعا کے بعد دعا نور علی نور قرآن حدیث اجماع قیاس چار چیزاں نال شرعی مسئلے ثابت ہوندے خدا دی قسم ہے چشتی دا چیلنج ہے میں چاراں دے وچ ثابت کرے سن جنازے تے بعد اجماع صحابہ انہیں قطعی ہے جی میں قرآن حدیث قطعی نص قطعی کی طرح اجماع صحابہ قطعی امیر المومنین فاروق اعظم پاک دی پاک ذات دے جنازے تو حضرت عبداللہ بن سلام جنازے تو رہ گئے چھوٹے عالم نن قرآن صوف انبیاء تورات انجیل زبور ساری کلام اللہ دا حافظ رہ گئے جنازے تو نورو فرمائے انہیں ان سبقتمونی بالصلاۃ فلا تسبقونی بالدعاء جی میرے آمن تو پہلو جنازہ پڑھی کھلوتے ہو تو پچھلی دعائی تو میں نور رلن لیکن یہ کام عالمن آپ پتہ ہیں جٹ بخان اللہ دی مولوی واسطے تو میں علامہ ہوں وڈے واسطے میں جٹ بخان جٹ دی میں سن جے چس کریں جڑا مولوی آکھے جنازے تو بعد دعا نہ منگو اس کی دعوت کرو دیسی کتے دیسی کیوں وچ بوک مرچ جد آئی تھے مرچاں پٹے آکھے پانی دیو انہاں چشتی آ گئے یہ دعا جنازے دے وچ پانی نہیں سالن سر لگ رہی سی خدا دی قسم کلیجہ ٹھار دیتا میری تقریر محبت نہ سن جے مناظر نہ بن گئی پتہ چلتا چھوٹے موٹے ٹکڑے مولوی تے تیرے سامنے کھلونے سبحان اللہ اکھ تو لگ نہیں 35 منٹ نبڑیندا ہونا 5 اردو 13 اردو 38 ترائے اوور نہیں بیڑ گئی آگے تو 5 منٹ ہور یہ تے ڈھیلے سامنے اے ہاتھ جوڑی بیٹھا میں کتے دی جولی خیرات پا دے آئے بے نماز ہو کے مرنا یزید دا کم ہے نمازی ہو کے مرنا حسین دعویٰ حسینی ہوندہ تو تیرا کردار بھی حسینی نماز تیری قضا ساڑھے پاسے تک کرمالیاں ماں بہنہ تو ایڈیاں کرمالیاں انہاں سمجھیا بشاید نمازاں لکھیاں ہی مرداں واسطے مڈھو نہیں پڑھتی پڑھے نہیں صحیح تا وضو کر کے عشاء دیاں 4 رکعتیں میں نیت بنے سن 1 رکعت اوکھی سوکھی کھڑو کے پڑھ سن مڑ ڈٹھیاں جو انہوں گھی مردا حالانکہ جی میں مرداں واسطے قیام فرض ہے عورتاں واسطے بھی قیام بیٹھے ہو میں تو تواڈے کول پہلو 2 حدیثاں پڑھنا مڑ ایک حدیث تواڈے نال ہی کلیجہ ٹھرے سا جی حدیث نال سبحان اللہ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من احسن القول فی اصحابی فہو مؤمن ومن اساء القول فی اصحابی فہو منافق جڑا میرے صحابہ تے تانو تشریح کرے منافق ہے جڑا میرے صحابہ دی تعریف کرے میں محمد بیانہ پکا مومن چاسکی تھی نے ایک حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا اذا اراد اللہ بعبد خیرا القا حب اصحابی فی قلبی اللہ جینو جنتی بنانا چاہے ہو دے دل میرے صحابہ دی محبت چاسکی تھی نے ایک حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا ان اللہ اختارنی واختارنی اصحابا واصحار حضور فرماندے ہیں اللہ مینوں چن لے مینوں صحابہ بھی چن کے دیتے سو میں محمد پاک نو جمائی بھی چن کے دیتے سو سورے بھی
مجتہد صاحب یا تو حدیث کا انکار کر، یہ حدیث مننی ہے تو تیرے پیو نو ہی مننا پوسی کہ حضرت ابو سفیان میرے نبی دا سورہ ہے، وہ اس حدیث سے وجہ نوانیا نے نہیں نہ سبحان علامہ محمد ریاض رضوی صاحب مدینے پاک ویندے پے انہاں نوں دو حدیثاں سنائیاں، ہو سکدا ہے ٹکٹ مدینے پاک وچ لے جاؤ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا بین کتفی آدم علیہ السلام مکتوب محمد رسول اللہ وخاتم النبیین۔ ختم نبوت کی حدیث پڑھی حضور فرماندے ہیں اللہ نے آدم پاک دی پشت انور تے مہر لائی آئی جو میرا حبیب آخری نبی جس کی نے ختم نبوت دی ایک حدیث اور تو میں کچھ نہیں آتا، ملا دیا سیڑیاں بھی سنے میری سنے اندروں فیصلہ کریں جو حدیثاں زیادہ قائم پہ۔ امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا انا رسول من ادرکت حیا ومن یولد بعدی۔ حضور فرماندے جڑے روئے زمین تے زندہ موجود ہو میں انہاں دا ہی رسول ہاں، جڑے قیامت تک جمنے میں محمد انہاں دا بھی جس کیتی ہے کدی انشاءاللہ اج محبوب دا صدقہ حضور دی آل تے صحابہ پاک دا صدقہ میرے سمیت اللہ اج کسے نو انشاءاللہ خالی نہ فقیر سمیت سب بیماراں نو شفا دے، سب دکھیا دے دکھ دور کرتا، سب پریشان حالاں دی پریشانیاں دور کرتا۔ حضور دی شہزادی دی چادر فقیر پاک دا صدقہ فقیر سمیت سب بیماراں نو شفا دے، بے اولاداں نو بڑی عمر والے پتر عطا کر، فقیر سمیت سب دیاں بچیاں بچے دے نصیب سونے کر، جلدی مدینہ پاک عطا کر، مدینے پاک جا بھی ہے موڑا بھی ہے موڑا بھی ہے مڑ جا بھی ہے موڑا بھی ہے جا بھی ہے جا بھی ہے۔ بات حدیث امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا ان النبوۃ والرسالہ قد انقطعت فلا نبی بعدی ولا رسول بعدی۔ حضور فرماتے ہیں نبوت اور رسالت منقطع ہو چکی ہے، میرے بعد نہ کوئی نبی آ سکتا ہے نہ کوئی رسول آ سکتا ہے۔ ان خاتم النبیین لا نبی بعد۔ حدیث پاک دے نظرانہ سبحان اللہ دے وچ پہلا مجمع لکھا چلا ڈیر سٹے نہیں سبحان اللہ تھوڑا اج کل دا نوجوان رمن دے پچنی کوئی نہیں جی آدھے تو میں کرے نہ نکل نیٹ تے بھی بھاجی آ جمعے دے تساں خطبے دے ٹائم آندے ایتھائی کا نمی نمی شادی ہوئی نیکسٹ موجود ہے سر بیوی نو آدھا بوٹی پالر کا وہ جڑا چونا چونا ملے ہوں آدھا پوچھوں لہا کے گل کھت لیا ہوں ان کر موٹر سائیکل تے میرے پیچھو بہ رہنا ہے ہوں ہاتھ پکھر دا پھیرا دے وہ ویکھو کیڑی سونی چھویر اٹیر آئی بڑا چکر بے نیاز جان تینوں پیدا کیتا ہے ساڈے ورگے گناہگاراں نوں پیدا کیتا ہے۔ سو مالک فرماندا ہے ولا یبدین زینتہن الا لبعولتہن، بیویاں اپنے حسن کا اظہار صرف خامد کے سامنے کریں۔ تو کسی انگریز کتے دا غلام نو محبوب ہے
اقبال یا کرے بیٹھے انہوں نے پیش کرا تھا علامہ اقبال نو جارج پنجم پیادت بر اعظم ایشیا 7 ملکاں دا با اختیار گورنر بنینا بننے پھر میں بن لکھا کوئی شرط نہیں نہ کوئی شرط نہیں بس جب کابینہ کا اجلاس ہوگا تو مسز اقبال کو آپ کی بیوی صاحبہ کو آپ کے شانہ بشانہ بے پردہ آنا پڑے گا علامہ اقبال فرمایا میں تیری گورنری تے تھوپتی نہیں گناہگار ضرور ان کو بغیرت نہیں ہے تینوں رننا اتنے تو سیما بھی چاہیے بیٹھی بس بڑی مشہور میں 1 کلو کٹے دا گوشت اتنے شاپر مڑ شاپر مڑ شاپر مڑ انہوں بلیٹی بدائی کاچے کتی بدے میں کیوں کوئی ہیل شکر نہ پائے میں آکے 1 کلو گوشت کٹے دے گوشت ہیل شکر پائے سکتا ہے جیڑی 1.5 من دی پچھو لاش بھائی موٹر سائیکل دے ہم دے غیرت دی خیرات منگی ہے اس جاہل میں خالی نہیں خدا دی قسم ہے دوے دی عزت دی رکھوالی کر رب فرشتے بھیج کے تیری عزت 5 حدیثاں سچیاں تے چھوٹی سبحان اللہ لیکن یہ نہیں بھی چساں لے کے اٹھ جائے کوئی عمل آ رکھا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے لکھنے جی امام حدیث پر امام الانبیاء نبی پاک علیہ السلام فرماتے اکل الحرام یمیت القلب اکل الحلال یحیی القلب حرام کھاسیں دل مردہ اسی حلال کھاسیں دل ان کھڑے ہویا جی میں گلاب دا پھول صلی اللہ مولوی جی پیدا ہوئے ماں پلیت ہو گئی شریعت کا مسئلہ ہے 40 دے یا کم و بیش اما نماز نہیں پڑھ سکتی کسے علامے کو پوچھ لیا کسے مکتب فکر دا ہوئے ہوں تواڈے اوپر فیصلہ ہے ہوں تانوں شرم اگے چھوڑ فیس بک تے ویلدا نہیں ہن بڈھڑے جیڑا بڈھڑا راتی کنجریاں ویدا ستا مر گیا تے ماں دا نام سیدھا کلمہ پڑھ کے ستا کر مطلب زندگی کی آخری عمر ہوگی درود پاک پڑھ کے ستا کر یا مدینہ نظر آسیا یا مدینے والا یہ جملہ جڑا میں ہن دے رہا ہے یہ تک کہ روٹی ملے پہلا جملہ نہیں دوسرا پہلا پھر سن لے مولوی جی پیدا ہوئے ماں پلیت ہو گئی قسم خدا دی کملی والا پیدا ہویا امی نور ادا سبحان اللہ خرج منی نور اضاءت لی ما بین المشرق والمغرب رأیت قصور الشام سرکار اماں فرمانی ہیں حضور جو پیدا ہوئے ایسا نور ظاہر ہوا ہے حالانکہ آپ کا حجرہ مکہ شریف اور مکہ نشیبی علاقہ پہاڑا دے وچ گھرے ہویا مانیے چھت بھی ایک پاسے رب میری ایڈی نظر کی تھی مشرق مغرب میں اس نور دکھا حتیٰ کہ بصرہ دے محلات بھی دکھے اور ملک شام دے محلات اٹھ ٹردے ہوئے کوہان مڑی ہوئی جس آگے یہ 2 حدیثاں اور نماز اللہ وعدہ پکا ہے لقمہ حلال ماں پیو دے احترام نماز دی پابندی سبحان اللہ کرم تھوڑا ارادہ ہوئے تقریر مک گئی میں تھوڑے نال مخاطب اج کل دا چھوڑ نوجوان اما نو آدھے اما میرے پیو نو سمجھا ممی ممی ڈیڈی کو سمجھا میرا پتر کی کسیں اما کتنی چمڑی آئی سونی چھوئر آئی کالج چرلے پڑے یونیورسٹی اچھی ایک دو دے فرینڈ مرینڈا سے بڑے قرآن دی قسم جانی تو ایک دو تو بغیر نہیں شادی کرنی
پیو میرے تے شادی نہیں کرن دیندا اینو آکھ سیدھا ہو گئی نہیں تے روندا رہا سی میں گڈی سبحان اللہ اے جڑا تساں ہستے ہو میں تواڈے تے شادی صدقہ اس ختم نبوت کانفرنس کا خیرات ہوا عزت ڈاکو پورے نیٹ تے میری پوری دنیا گونج رہی ہے گل اس طرح دے ڈاکو نو بیوی پلیت نہیں کوئی نہیں اگلے سال کا اس طرح دے ڈاکو نو بیوی پلیت پاک نہیں ملتی کتنے لکھے قرآن شریف الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات الطیبات للطیبین والطیبون پلیت عورتاں پلیت مرداں واسطے پلیت مرد پلیت عورتاں واسطے سورۃ نور شریف پاک عورتاں پاک مرد پاک اس طرح ڈاکو ہوئے تینوں بیوی پاک ملے پلیتا نو کیویں پاک ملے چشتی صاحب مسئلہ الجھا دیتا سبحان اللہ واسطے تو الجھائی بیٹھا آخر بتقاضے بشریت کمیاں بیشیاں ہوئی تو قرآن کی ایت پڑھ کے ثابت کی سبحان اللہ پاسے مری مولوی کوئی حل نہیں کرتے میں کہ اساں کیا حل کرنے مالک خود حل کرے اللہ فرماندا ہے سبقت رحمتی علی غضب میری رحمت میرے غضب پہ غالب میرا فضل میرے عدل پہ غالب اگر تم توبہ نہ کرے سے پلیت راسے من پلیت نو پلیت سے آج صدق دل نال تیری توبہ ہو رہی ہے خدا دی قسم جو مالک کریم ہے فضل نو عدل تے غالب کرے سی عدل کرے ہاں تا پلیت نو پلیت دے ہاں لیکن فضل کرے سی پلیت نو پاک دے سکدا جو قادر مطلق ایڈا سونا حل کڈے ہے ہری بھی سبحان اللہ پچھلی توبہ تو چکا التائب من الذنب کمن لا ذنب تو تیرے بس مولویاں نے شروع رہے کرو تو دے ہی ککڑ کھمدے نہیں میں کہ ککڑ کھمنے تے بانگائی تے تھوڑی تے مرضی جماعت تیرے آؤ یا عالم شدہ ابیاں چاہ چاہ کے بیٹا کو ایک قدم مقتدی بڑے تو میں جماعت گھر نماز پڑھنا عورتوں کا کام ہے مسجد جا کے پڑھنا مردوں کا کام ہے رننا نہ بنو مرو الحمدللہ میں اصلاح عقائد بھی پیش کر رہے ہیں اصلاح اعمال بھی پیش عقیدے دی درستی کی احادیث اور اصلاح اعمال تقریر مک گئی ہے 50 سال بیٹھے 5 منٹ ان سونے جو ایڈی محنت کی تھی بھائی نوید صاحب شکوت کرو تو آپ حضرت صاحب کو 5 منٹ ہوتا ہے مہربانی ہو سی نوید صاحب بہت شکریہ سبحان اللہ جاگ رہے ہو حکم ہوندا پہ بار بار بھائی عدنان دا تو چلو پورا کرا بانی یار نبی دیا یاراں دا بانی یار نبی دیا یاراں بانی یار نبی دیا یاراں دا بانی یار نبی دیا بانی یار نبی دیا یاراں دا بانی یار نبی دیا یہ فیصلہ پنجاں تے 12 دا یہ فیصلہ پنجاں تے 12 یہ فیصلہ پنجاں تے 12 پنجاں تے 12 دا بنیا نبی دیا
यारा शक होवी ते चल मदीने शक होवी ते चल मदीने होवी ते चल मदीने होवी ते चल मदीने संजोग मज़ारा दा बनी यार नबी दिया यारा यार नबी दिया यारा दा बनी यार नबी दिया यारा यो फैसला पंजाब दे बारा दा यो फैसला पंजाब दे बारा दा बनी यार नबी दिया यारा जा कोई नहीं करे शेर अगला ही चासा तोड़ दे साथी तोड़ निभे से उंगलियां फड़ के जन्नत वैसे नाल नबी दे सैर करे से जन्नत दे गुलजारा दा बने यार नबी दिया यार नबी दिया यारा दा बने यार नबी दिया यारा यो फैसला पंजाब बारा दा यो फैसला पंजाब बारा फैसला पंजाब बारा दा बने यार नबी दिया यारा होवी ते चल मदीने देख संजोग मज़ारा दा बने यार नबी दिया यारा लुकमा हलाल माँ प्यो दा एहतराम मोबाइल पाक मोबाइल पाक जवानी पाक मोबाइल खुले सवेरे भी जो कंजरियां न निकले कुरान सोने दी अम्मी हलीमा पाक दे पोतरा दिल हुजूर कदी साडे रले आवे ना बकरियां चरावे अला वादिन याद सिंह यखदुर बिकदमे हुजूर पत्थर ते भी पैर रखे ना तो सब्जा इन्हां दो त्रै गल्लां ते तो सुभान अल्लाह तेरे महबूब की शान ताती इलैहिल वहूश व हुवा काइमुन ततकब्बलु सरकार खलोतो में ना शेर चीता लूंबड़ भजदे आवे ना असां दरख्तां ते चढ़ वञाया शेर नबी पाक दे कदमां नूं बुस या लुल माओ अला फमिल बे इदा जा अलल बे हुजूर अगी असां लावे ना खूह ते आवने ना असां डोर रस्सी दी लोड़ नहीं पमदी हुजूर दे कदम चुम्मे खुद पानी सिरे ते आवने ना साडियां बकरियां ज़ल्लतहुल खमामत वहुआ कायम फी शम्स हुजूर सूरज की धूप विच खलोवे ना रब बदल खले वन्नो मेरे महबूब दे उते बड़ी चसनी हुन तो मैं बैठा वक्त आपे दिते सुभान अल्लाह थार दिते ने कलेजी वाले नबी पाक अलैहिस्सलाम दी पाक जात ने करूली मुबारक फरमाई कूली मुकद्दस तानू भी हाथ मिले नबी पाक अलैहिस्सलाम फरमाते हैं जेड़ा मिसवाक कीती रखे उदा खात्मा बिल ईमान हो तो मिसवाक न करे सी मुंह चो बदबू आसी ते जिथे बदबू होवे फरिश्ते रहमत नहीं आंदे मुंह चो खुशबू सी रहमत फरिश्ते आके अल्लाह खात्मा हुजूर करूली मुबारक एक और हदीस पेश करा जाए कुछ अमल भी करना नबी पाक अलैहिस्सलाम फरमाया जेड़ा बंदा खाना खावन तो पहले और खाना खावन तो बाद हाथ धो लवे मैं मोहम्मद जामिना कदे तंग दस्त जाऊं कितना आसान है और नतीजा कितना आला है अल्लाह किसे दा उन्हें मोहताज न करे सी जेड़ा खाने तो पहले ही हाथ धोवे खाने तो बाद हुजूर दी सुन्नत सरकार करूली मुबारक करके पानी लोटे दे विच करूली वाला सटिया फरमाया उन्हें पाक सहाबा जी हुजूर फरमाया जिस लोटे च मैं करूली सटी है ना ये तुसां लोटा ज़म दे विच सटता सहाबा पाक हाथ से जोड़े हुजूर वजह फरमाया तुसां मेरे पैर चूमे कपड़े बतौरे तबर्रक
جتی بطور تبرک، نالین طیبین میرے ناخن گیسو مقدس بطور تبرک، آمن والی امت محروم نہ رہے، لعاب دہن رلائی وئی نہ تھوک مبارک زمزم وچ، قیامت تک زمزم ہی پیندے رہ سے میرے لعاب دہن دی حالت۔ کتنا تو خوش نصیب ہے جب زمزم پینا ہی ہے سمجھے محبوب دا لعاب دہن۔ ایک مولوی پھٹ کھلوتا یہ کیوں 14 صدیاں گزر گئیں حالی حضور دے لعاب دہن دی برکت پانی جمدی پئی۔ اب میں کہ کملو 6000 سال گزر گئے جے اسماعیل پاک دی اڈی دی برکت آمدی پئی ہے تو محبوب دے لعاب دہن دی۔ سبحان اللہ۔ ایک ملا چھوٹا وجہ یزیدی اس ظالم نے حدیث تے کیا کہا، میں کو قبرستان وچ نہیں بیٹھا حضور دے غلاماں دے سامنے۔ سبحان اللہ۔ نیٹ تے ریسرچ کرو، سرچ کروا دے اج دا سید یزید دی ٹٹی نال برا یہ لفظ قسم خدا دی اے حدیث دی توحید اگر تیری مرضی جی بیٹھی لے جاننا تو میں کرنا ہے۔ نبی پاک علیہ السلام فرمایا اکرموا اولادی الصالحون لک والطالحون لی، فرمایا میری اولاد دی تعظیم کرے آئے، نیک ہوئیں تو اللہ دی رضا واسطے، یہ برے بھی ہوئیں تو لکھیا ہے آل کے سر سونے۔ ایتھائی میں یوں سبحان اللہ سے بجیندے ہیں جی توبہ چکر چنگا راستے ہیں، یہ حدیث کی توہین ہے۔ حضور فرما رہے ہیں الصالحون لک والطالحون لی، حدیث نہ ہوئے جو سزا چھوڑ دی اچھی حدیث ہوئے تو ساڑھے پاسے سزاواں کوئی نہیں۔ حضور فرماتے نیک دا احترام اس واسطے کرو جو آل میری بھی ہے اور رب دا خاص نیک بندہ ہے، جو برا بھی ہوئے تو ایو لکھیا ہے کہ آل تمہیں محبوب تو یزید دے پخانے نال برا کہ تو حدیث دا گستاخ۔ بریلی شریف سے تیرے تے کفر دا فتویٰ آ چکا ہے، اگر شمشیر اعلی حضرت لکھنا ہی تو گندے عقائد تو توبہ کر کے اعلی حضرت مسلک دے۔ الحمدللہ ثم الحمدللہ، میرا ضمیر مطمئن ہے کہ تھوڑا ایک منٹ بھی ضائع نہیں کچھ محبت دے انداز واز پیش کیتا ہے۔ وقت کوڑی دوا ہوگی نا کھانڈ والا کے دے قاری جوید احمد سلطانی صاحب ترائے مصرے پڑھتے پہلو تو سائن سنے جی میں مطرے بیان کل خانیت ویندن بی بی نو آجا 100 روپیہ دے مولوی کا مرنا ادھر رولا ہی کٹیا ہے شیر پڑھتا شانے والے بیت تھے اور پھر انہوں پتہ لگے کہ میں حضور دے غلام مچ پڑھ آیا قبرستان وچ نہیں۔ ماشاءاللہ اللہ اس کمیٹی نو سلامت پاک کرامت۔ شکر